السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا دوست صاحب پنجابی۔ امید کردا کہ سارے ٹھیک ٹھاک ہووو گے، خوش باش ہووو گے۔ اللہ تعالیٰ تہانوں مزید صحت تندرستی تے نوازے۔ تے اج دا میرا ولاگ ہے کہ میں موجود ہاں ہیڈ تریموں تے، تے ہیڈ تریموں دا تہانوں ریویو کرا رہیا اج۔ تے جیہڑے دوست میرے چینل تے نویں آئے ہو، میرے چینل نوں سبسکرائب ضرور کر دینا اور ساتھ لگے بیل آئیکن کو بھی دبا دینا تاکہ آپ تک آنے والی ہر اپڈیٹ ویڈیو پہنچتی رہے۔ تو دوستو، ہیڈ تریموں پہ آج بہت زیادہ پانی جو ہے وہ آیا ہوا ہے۔ دوستو، ایہہ پانی تقریباً سیلاب دی شکل اختیار کر چکیا ہے۔ ایہناں پانی اگے دریا چ وی کافی چھوڑیا اور نہراں وی تقریباً فل جا رہیاں نیں۔ تے دوستو، اج توں میں انشاءاللہ پراپر یوٹیوب تے کم کر رہیا۔ انشاءاللہ تہانوں روزانہ دی اک ویڈیو ویکھن نوں ملے گی اور ہر روز اک نواں ریویو تہانوں ویکھن نوں ملیا کرے گا انشاءاللہ۔ تہانوں پتہ ہے جس طرح کہ میں ڈرائیونگ کرنا اور ہر روز کسے نہ کسے نویں شہر وچ جانا، تے انشاءاللہ تہانوں ہر روز اک نواں شہر ویکھن نوں ملے گا۔ تے میرے چینل نوں سبسکرائب ضرور کر دیو۔ تہاڈے ویراں، بھراواں اور دوستاں دی سپورٹ نال ہی میں اگے چل سکنا۔ تے ہیڈ تریموں دا تسی ریویو ویکھ رہے ہو، کافی دور تیکر پانی ہی پانی نظر آ رہیا، دوناں سائیڈاں تے پانی ہی پانی نظر آ رہیا۔ ایہہ جھنگ دے نال موجود ہے ہیڈ تریموں، 18 ہزاری دے قریب ہے۔ تو دوستو، تساں دوستاں دی محبت انشاءاللہ میرے نال ہے تے میں اک دن ضرور کامیاب ہوواں گا اور عنقریب ہی میں کامیاب انشاءاللہ ہون والا۔ تے دوستو، دوسری گل ایہہ کہ ہیڈ تریموں تے ویڈیو بنان دی اجازت تقریباً میرا خیال ہے نہیں ہے کہ شاید ہے وے۔ ویسے تقریباً ادھر بورڈ لگے ہوئے نیں، اوہناں اپر لکھیا کہ تصویر لینا منع ہے۔ اوہ اس واسطے کہ بعض لوگ تصویر لیندے وچ ڈگ جاندے نیں، کجھ لوگ نقصان کر لیندے نیں، جانی نقصان ہو جاندا ہے، کوئی مالی نقصان ہو جاندا ہے، کسے دا موبائل ڈگ جاندا ہے، کسے دا کیمرہ ڈگ جاندا ہے۔ اسے طرح کجھ بچے نال ہوندے نیں، اس واسطے اس ہیڈ تے تصویر لینا منع ہے۔ بہرحال میں گڈی دے وچ ہاں، میرا ایہہ مسئلہ نہیں ہے۔ باقی تسی ویکھ رہے ہو، کافی دور تیکر پانی ہے۔ تے دوستو، 2 دن بعد، اج توں 2 دن بعد انشاءاللہ میں آزاد جموں کشمیر جا رہیا تے اوتھوں دیاں کافی ساری ویڈیو انشاءاللہ، پیارے پیارے ویو تہاڈے واسطے میں کیپچر کراں گا اور تہانوں وکھاواں گا۔ تے اس توں علاوہ دینا، سرائے عالمگیر، دس پلیاں، ایہناں جگہ دی ویڈیو بنا کے انشاءاللہ تہانوں ضرور وکھاواں گا۔ تے دوستو، اسی تقریباً پل دے درمیان وچ آ چکے ہاں تے اگوں اک موڑ آئے گا، موڑ توں بعد میں ویڈیو بنانا بند کر دیاں گا اور موڑ تک انشاءاللہ تسی ضرور ویکھو۔ ایتھوں تقریباً دو نہراں نکل رہیاں نیں اور نہراں دے نال سامنے جیہڑا پانی تہانوں نظر آ رہیا ہے، ایہہ سامنے دریا ہی جا رہیا ہے۔ اور اس توں اگے مچھیاں والیاں دکاناں نیں، بہت زیادہ دکاناں نیں جتھے تازہ اور فریش مچھی ملدی ہے۔ تے اج دا بس ولاگ اینا ہی ہے۔ انشاءاللہ ملاں گے نیکسٹ ویڈیو چ۔ ویر نوں یاد رکھنا دعاواں چ۔ تے اجازت دیو سیف پنجابی نوں۔ تے نیکسٹ ویڈیو چ انشاءاللہ آزاد جموں کشمیر تہانوں وکھاواں گا تے اتھوں دا دریا جہلم، اوہ وی انشاءاللہ تہاڈے نال شیئر کراں گا۔ تے اپنے دوست نوں دیو اجازت۔ اللہ حافظ۔